بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ دعا ہے اللہ پاک اج دا ساڈا سبنا دا اتھے مل بیٹھنا، نرم اور گرم بستر چھوڑ کے اللہ دے گھر دے اندر آنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما لے۔ میرے تو قبل تمام علماء کرام جو اپنے اپنے وقت دے اندر شاندار بیانات فرما چکے نے، اللہ تمام علماء دی حاضری منتظمین دا انتظام کرنا۔ محترم جناب قاری محمد وقاص صاحب اور محترم برادر انتہائی پیارے دوست چودھری کرامت سیال صاحب، دیگر محترم جناب بھائی عبدالخالق صاحب، اللہ تمام دی محنت کاوش قبول کر کے ذریعہ نجات بنا دے۔ کافی دیر دے بعد اللہ نے تواڈے نال ملاقات دا موقع فراہم کیتا ہے۔
ਇੰਨੀ ਦੇਰ ਬਾਅਦ ਆਪਾਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆਏ ਹਾਂ ਤੇ ਤੁਸੀਂ ਸਾਡੇ ਅੱਗੇ ਸਪੀਕਰ ਵੀ ਥੱਕਿਆ ਰੱਖ ਦਿੱਤਾ। बहरहाल ये तुहाडी मुहब्बत है और मेरे प्यारे दोस्त भाई चौधरी करामत साहब उन्हां दा प्यार है। मेरी दिली दुआ है अल्लाह भाई मुहम्मद करामत साहब इन्हां दे बुजुर्गां नूं जल्द अज जल्द मुकम्मल सेहत कामिला अजला नसीब फरमा दे। उन्वान फ़िक्र आखरत प्रोग्राम। अजीज दोस्तों और साथियों, अज दे मुसलमान ने जिंदगी दा प्लान करदा है और अपनी प्लैनिंग दे अंदर पहले तो तैयार होंदा है कि मैं आने वाले वक्त दे अंदर ऐ करना है, बिल्डिंग बनानी है, कारोबार च इजाफा करना है, औलाद नू पढ़ाना है, औदा निकाह करना है, और उस वक्त च फलां करना है। साड़ी प्लैनिंग दे अंदर हर गल मौजूद हुंदी है। अलमिया इस बात दा है कि असां अपने प्लान दे अंदर एक कदी नहीं रखिया कि किते प्लान पूरे होने तो पहला पहला आसमान तो सदा ते बुलावा ही ना आ जाए। अपनी प्लानिंग दे अंदर मौत, कबर, महशर नूं असां नहीं रखिया कदे। और ये बात हर बंदा समझदा है कि जदों आसमान तो मौत दा पैगाम आउंदा ना, सारे प्लान अधूरे रह जांदे ने, सारे जनाब मामलात बिखर जाते ने, सब कुछ इत्थे रह जाता है ते बंदे नूं चुक के लोग अपने प्यारे कबर दे अंदर सुट के ते आ जाते हैं। और असां इस दुनिया नाल ऐसा जी लगाया है, ऐसी मोहब्बत पा लई है कि अपनी मौत नू आखरत नू असा भुल गए, फिक्र मुक गया। और असा उस दुनिया नाल प्यार पाया, एडी सस्ती शह नाल असा मुहब्बत पा लई है, एडी नकमी शह नाल जिदी हैसियत ही कोई नहीं, जिदा कोई मुकाम कोई नहीं, जिदे बारे हबीबे किबरिया जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने जिदी मिसाल एवें दिती है। फरमाया पानी दा समुंदर होवे ना, एक चिड़िया आवे चुंझ भर के पानी दी लै जाए, ओदी चुंझ दे अंदर एक कतरा, दो कतरे, तीन कतरे पानी आ जाए। फरमाया और जेड़े कतरे लै गई है वो इंज समझो वो दुनिया है ते बाकी सारा समुंदर आखरत है। असां आखरत नू समुंदर नू छाड़ दिता है ते कतरे जिन्हां दा नहीं पता कदों बुझ जान, कदों खत्म हो जान, असां उन्हां कतरियां तो वफावां दियां उम्मीदां लगा लईयां। ना यकीन आवे, कोई भी नहीं मनदा कि मैं किवें मर सकना, अजे जवान अजे ते आपां बड़ियां बहारां वेखणियां ने, बजुर्ग है ते ओ नहीं मनदा, जवान है ते ओ नहीं मनदा, क्योंकि ने यारी लाई है दुनिया नाल।
مگر نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا کہ اللہ والے دنیا نال دل نہیں لایا کر دے. مومن بندہ دنیا جے انجیے جویں مسافر ہوندا ہے، او دے واسطے مسافر خانہ ہے. سیانے بندے بیٹھے ہو مسافر کدی رستیاں نال دل لاندے، راواں نال دل نہیں لاندے. جتھے بھی ٹر جان دل منزل تے اڑیا ہوندا ہے، دل منزل نال اٹکیا ہوندا ہے. تے مومن دی منزل اللہ دی رضا ہے تے رحمان دی جنت ہے. آئیے ذرا قرآن پاک سنیے بڑی محبت نال تے بڑا مختصر جہا پیغام آئیدہ سن لو. دعا ہے اللہ پاک صحت نال حق سچ بیان کر کے تواڈے سمیت اللہ عمل دی توفیق عطا فرمائے. توجہ کرنا ذرا. فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فاز. اے تھکیا تسی تے نہ تھکو آکو سبحان اللہ. اللہ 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 سبحان اللہ سبحان اللہ. قرآن قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان دا جاواں. میں بڑی محبت نل اور بڑے پیار نل اپنے ہر بیان دے ابتدا تے ایک دو باتاں دی دعوت ضرور دیا کرنا. میرا جی کر دے میں محبت نل بونگی کلیاں دے باسیو تو انہوں بھی اج دعوت دے جاواں. جاننے اج اسی اپنے آپنو نبی پاک دا نوکر کہنے جی میں حضور دا دیوانہ. میں نبی پاک نہ بڑا پیار کرنا. حرمت رسول پر جان بھی قربان ہے. بڑے بڑے دعوے کرنے بڑے بڑے نعرے لگا. توجہ بھائی، بڑے بڑے نعرے لگانے مگر حقیقت دے اندر اے نعرے تے دعوے صرف ساڈی زبان تک رہ گئے. اصل دے اندر اسی اسلام دے رستے تو ہٹ گئے، قرآن دے رستے تو ہٹ گئے، حدیث دے رستے تو ہٹ گئے، سنت دے رستے تو ہٹ گئے. آؤ نا میں ایہوئی پیغام لے کے آیا. سونیا اسلام دے نیڑے آ جاؤ، محبت بالو رحمان نل پالو. یاری لگا جوانا یاری لگا لو، رحمان نہ لگا لو. نسبت بنا لو میرے آقا نہ بنا لو. زندگی چمکا لو حضور دیاں سنتاں نہ چمکا لو. قرآن پڑھیا کرو، قرآن پڑھیا کر، محبت نل پڑھیا کر. بیٹے نو پڑھایا کر، بیٹی نو پڑھایا کر، خود بھی پڑھیا کر. جاننے جڑے ویلے قرآن پڑھے گا اللہ تینو بہاراں لگائے گا. جڑے ویلے قرآن پڑھے گا اللہ تینو رنگ لا دے گا. جڑے ویلے قرآن پڑھے گا اللہ تینو عزتاں نوازے گا.
اور دھیان کرنا ذرا اور جگیردارا اور جوانا اور دولت مندہ اور حسن تے مان کرن والیا جوانی تے مان کرن والیا دولت تے مان کرن والیا عہدے تے مان کرن والیا اپنی جائیداد تے مان کرن والیا اور سمجھدا پھرنا ہے میں تے اجے جوانا میں اجے جناب بڑا پہ دے اندر جانا ہے میں اجے جناب شادی ہونی ہے پھر بڑھیاں ہونا ہے پھر کیتے سوچاں گے ہاں ہاں مرنا بھی ہے وے ہاں ہاں قبر تے بھی جانا ہے ہاں ہاں اللہ دے سامنے بھی پیش ہونا ہے اوے تے تیرا ذہن نا تے تیرا دماغ ہے تے تیریاں تے میریاں سوچانے مگر آنا اللہ رب العزت دا قرآن کی بیعت ہے فرمایا کل نفس ذائقۃ الموت فرمایا ہر زیروں نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے ہر جاندار نے موت دا جام پینا ہی پینا ہے اور کو بڑا پیچے پیندہ ہے بھیا کوئی جوانی چے پیندہ ہے بھیا کوئی کاروبار چے پیندہ ہے بھیا کوئی امیریاں چے جامدہ ہے بھیا کوئی غریبیاں چے جامدہ ہے بھیا کوئی جناب لڑک پن چے جامدہ ہے بھیا کوئی بچپن چے جامدہ ہے بھیا اور جانا تے سارے نہیں ہے وے پر یاد رکھی اور موت جدو ہوں دیئے نا موت نہیں ویکھیا کرنی اے وڈیرا موت نہیں بھیندی اے بچپن دے اندر موت نہیں بھیندی اے جوانی دے اندر موت نہیں بھیندی اے دے نکے نکے بالے اور جان بوگی دیا جوانا سننا ذرا دھیان نال کان لا کے آج دا پیغام سن لے اور جیڑے ویلے آسمانہ تو موت دا پیغام آ جاندہ ہے نا اور وس دے کرانے اجڑ جایا کر دینے اور جڑے ویلے موت دا پیغام آ جاندہ ہے نا اور ڈیرے داریاں اجڑ جاندیاں نے اور جدو موت دا پیغام آ جاتا ہے موت نہیں ویکھیا کر دی ہائے دیتے نکے نکے بالنے دیتے نکے نکے معصوم بچے نے بیٹیاں تے بیٹے نے رول جان گے کدے سر تے زندگی دیاں بہاراں گزار گے کون انہوں باپ دا پیار دے گا ہائے کون انہوں باپل دیاں محبتاں دے گا موت نہیں ویندی موت بچیاں کولوں باپ کھو کے لے جاندیے اوے ماما کھو کے لے جاندیوں اللہ دی قسم کرانے اجاڑ جاندیے موت آندیے موت نہیں ویکھیا کر دی ہائے ماں باپ وڈیرے ہو گئے نے انہاں رب کولوں ترلے کر کر کے ایکو ایک پتر لے آئے انہاں دا کلا کلے تے بیٹا ہے ہائے انہاں دی اولاد ہو رہی کوئی نہیں ایک ہی تے بیٹا ہے اوے موت آندی ہے ہائے او کدے سر تے بڈھے ماں باپ بڑا پا گزارن گے رول جان گے لوکاں تے تکیاں جو کے رہ جان گے موت نہیں ویندی اور جوانا دی کمر تے گردن مڑوڑ کے تے لے کے ٹر جاندی ہے موت نہیں ویندی اے بڑا جوان ہے موت نہیں ویندی ہے بڑے حسن والا ہے اے بڑا سونا ہے اے بڑیاں دولتاں والا ہے خدا دی قسم نے موت نہیں ویندی اے بڑا عالم دین ہے بڑا وڈا مولوی ہے موت نہیں ویندی لکھاں تے ملین چے لوگ دے پیچھے بیانات سن دینے موت نہیں ویکھیا کرنی اور جڑے ویلے آسمان تو پیغام آ جاندہ ہے نا اور جدو تقدیران دا تیر چال دائے موت لے کے تے ٹر جاندی ہے جدو پیغام آمدہ ہے نا کل نفس ذائقۃ الموت فرمایا اے سارے ٹر جانا جے اور دنیا نہ محبت پان والے اور ٹر جانا اور مر جانا تے آدم
میں تینو ایک کرانا وکھاواں جوانو او بزرگو میرے او ساتھیو ذرا دھیان نال گل سنیا جے آ ویکھنا او جدوں آوندی آ تے کرانے کیویں اجڑ جایا کر دینے آ سننا ذرا دھیان کر لے ادھر جناب ایک کرانا ہے ہائے ماں دا لال ماں دا پتر اے جوان تے دے نکے نکے پتر تے تیاں نے اے درمان اپنے پتر تو بڑیاں امیداں تے اے محنتاں مزدوریاں کر دے ایک دن گھروں نکلن لگے ہے اور لوگوں گھروں ٹرن لگے ہے تے تیاں لتاں نال چمٹ گئیاں بیٹیاں اوے بیٹیاں ایک باپ ہی تے ہوندا ہے جدے کولوں بلا چچک سب کچھ منگ لیندیاں نے جدے سامنے لاڈ بھی کر لیندیاں نے اور لوگوں اور بیٹیاں بیٹیاں والے جنوتیاں اور باپ نو ناز تے نخرے تے زدہ سارا کچھ جدے سامنے کر لیندیاں نے ہائے ہائے ادھر جناب بابل جان لگے تیاں چمٹ گئیاں بابا شام کو آؤ گے تو ہمارے لیے یہ لیتے آنا بابا میرے لیے فلان لے آنا بابا مجھے یہ چاہیے پتر نے آکھیا بابا ساڑھے لے بھی لے آویں تے جان لگی ہے نا بیوی نے آکھیا کرما لیا میرے واسطے بھی لے آویں میں نو بھی فلان چیز دیاں لوڑانے میں بھی تیرا رات تکاں گی میں بھی تیرا انتظار کراں گی ادھر جان لگے تے بھٹی ماں چار بھائی تے پئیے او سواز تیتی ہو ساکیا وے میرے آپ بچیا وے میرے آپ پترا ٹھہر جاویں میریاں دعائیاں مک گئیاں نے شامانو آئیں گا میریاں دعائیاں لے کے آویں اچھا امی جان میں لے کے آواں گا اور لوگوں سنیا جے ذرا مان کرنے اے سمجھتا پھرنے ہائے میں بڑا پیچے جاواں گا ویکتے صحیح نہ موت کی میں لے کے ٹر جاندی ہے ادھر جناب کرو نکلیے اجے روڈ تے گیا تے اتھے ایکسیڈنٹ ہویا لوکاں نے پھڑیا ایمبولیساں گڈیاں آ گئیاں انہاں ایمبولیس تے سٹیا تے اسپتالاں وا لے کے ٹر پئے تے ادھر جناب والا اجے اسپتال پہنچے نہیں ہو تے آسمان تو بلاوا آ گیا ہے ہائے اوے ماں دا لال ٹر گیا اور تیاں دا باپ چلا گیا او جڑی انتظار کر دی سی او دے سر دا سائیں ٹر گیا او جڑا کرانا ہسدا وسدا سی پیا او جڑ گیا ہے ادھر جناب ہسپتالاں چ لے کے گئے ڈاکٹر آکھیا کدھر لے آئے ہو ایتھے کدے دا رب نو پیارا ہو گیا لے جاؤ اینو کر لے جاؤ ایتھے جنازے دا انتظام کرو ادھر رولا پہ گیا دروازہ کھٹکیا لوکاں نے آکھیا تواڈا جوان فوت ہو گیا او دا ایکسیڈنٹ ہویا تے ماں سی نا منجی تے لمیا پئی ہوئے جس ماں دا جوان پتر ٹر جائے نا اللہ دی قسم ہے او دا سینہ پھٹن نو آندئی اور جنہ ماپے آتے جوان پتر ٹر جان ماپے جوانی چے بڑھے ہو جاندے نے ادھر ماں نے اینج جناب اجے خبری ملی ہے تے اپنی تھان تو اٹھ کے تے پاج وگی ہے دروازے بار اور ساکیا وے تو کی پیانے ہاں ہاں تیرا پتر فوت ہو ساکیا جھوٹ پیا مارنے جاوے پتا کرتے نو پلے کھا لگ گیا ہے میرا پتر تے ہونے گیا ہے اس میرے نال وعدہ کیتا ہے میں شام نو آواں گا اماں میں تیریاں دعائیاں لے کے آواں گا انج نہیں ہو سکدا میرا پتر نہیں ہونا وہ کوئی اور ہونا ہے ہونا کیا نام تیرے لال اور لوگوں اماں من دی بھی نہیں پئی تے روئی بھی جاندی ہے اماں من دی بھی نہیں اجے خبرہ یقین نہیں پہ آؤں پر روئی جاندی ہے بھئی تے تھوڑا جا ٹائم گزری ہے لوکا رولا پہ گیا تے منجی چکی ہے تے لیا ویڑے چے دے جوان دی میت نو رکھے ہے اے دے جوان دی میت نو لیا
رکھی ہے ماں حیران رہ گئی حواس گم ہو گئے اللہ کی بن گیا آنن فانن ادھر جناب والا اور جڑا کرانا وسدا سی پیا اور جڑا کرانا ہسدا سی پیا اور جس ماں تے چہرے تے رونقاں سن اور جنہ تیاں تے چہرے تے خوشیاں سن اور جس عورت تے سر تے جناب والا چہرے تے خوشیاں سن اور جناب چیخو تے پکار دے اندر بدل گئیاں نے ادھر جناب اور بیٹیاں تیاں رانیاں انج اگے ہویاں اور نہ جناب باپل تے چہرے نو چمیاں بابا ہم سے بات تو کرو نا بابا ہمیں کچھ نہیں چاہیے بابا بولو تو صحیح نا بابا بولتے کیوں نہیں ہم سے بابا ایک دفعہ بات تو کرو نا او ایک کی میں بولے ہمیش لئی چوپ کر گیا ہے اے بیٹی آندھی ہے بابا آگے ہم بلاتی تھی فوراً ہمیں سینے سے لگاتے تھے آج کیا ہو گیا ہے ہمیں کیوں نہیں سینے سے لگاتے ہم سے کیوں نہیں پیار کرتے اور جدوں کر دے مالک ٹر جان اور تیاں دا پاپل ٹر جائے تے کون باپ جیسا پیار دیندہ ہی ادھر جناب والا ماں پتر دیا قدمہ چے بیٹھ جان دیئے نالے پیر چوم دیئے کدیو تھوٹ دیئے تے آکے پتر تے سرانے بیٹھ جان دیئے کدیات پیر چوم دیئے بھئی ہم دیئے وے پترا تو تے آکھیا سی میں شامانو آوانگا نہیں آگے آئے آتے گیا آئے پر مردہ حالت سے آیا ہے کتے نہیں میریاں دعائیاں کتے ہی میرا سامان اور لوگوں اٹھڑ گیا کرانا اور جدوں چابی عمر دی مک جانی اور کڑی چل دی رک جانی اور تیرے کم سارے وچے رہ جانے اور تیرے کوٹ امیدان دے ٹہ جانے اور نبزارین حکیماں ہاتھ پھڑیاں گولی موت والی سینے ٹھوک جانی اور دسندہ مقصد دے اور موت ہوں دیئے نہیں ویندی بچیاں تے بچے تے بڑھے ماں باپ لے کے ٹر جان دیئے تے ادھر جناب والا جنازے دا ٹائم ہو گئے لوگ جنازہ چکن لگے تے تُساں مومن ویکھیا ہوئے گا اور جڑا جوان نکے نکے بچے تے بچیاں چھڑ جائے نا اور لوگ آتے نے نیتیو راج کے باپ دا چہرہ ویکھ لو آج دے بعد نہیں جے نظر ہونا آج دے بعد ہمیش لئی لوک چھپ جانا جے آج راج کے ویکھ لو اوے موت ایسی چیز ہویا کر دی اوے نام پلایا کر جوانا موت سب کچھ پھول جایا موبائل پھول جا اور دنیا پھول جا اور رنگینیاں پھول جا اور سونیاں مستیاں پھول جا دنیا دے نظام پھول جا پر موت نہ بلایا کر موت یاد رکھیا کر ہر بندے نے جام پینا ہے اور سونے ہر بندے نے قبر دے دروازے چوں گزرنا ہے ہر بندے نے رحمان دے سامنے پیش ہونا ہے جواب دینا ہی دھیان کرنا ذرا غور کرنا اور میں تے ایک گل کرنی چاہنا ہوں آج جناب والا ہر کام دی اور تیرا ٹیسٹ ہوئے پہلے تو تیاریاں کر لیں انٹرویو ہوئے پہلے تو تیاریاں امتحان ہوئے تے پہلے تو تیاریاں کرنا ہے اور کیوں نہیں قبر دے سوالاں دی تیاری پہلا تو کردہ اور کیوں نہیں حشر دے سوالاں دی تیاری پہلا تو کیوں نہیں کردہ کیوں نہیں یہ دی فکر کردہ کیوں نہیں آخرت دا فکر کردہ دھیان کر
کرنا ذرا غور کرنا قیامت دن ہوئے گا حضرت ابو ہریرہ آخرت دا دن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے فرمان دینے نبی پاک نے فرمایا قیامت دا دن رحمان دی عدالت لگی ہوئے گی سارے لوگ جمع ہونگے ذرا سنیا جو دوستو ادھر میرے آقا فرمان دینے فرمایا ہر بندے کو 4 سوال کیتے جانے نے ہر کسے کو 4 سوال پہلا سوال کیتا جانے اوے بندیا اوے دسنا اوے میں تینوں زندگی دیتی دس اس زندگی نو کتھے گزار کے آیا ہے کنہ کمہ چے بتا کے آیا ہے اور کی جواب دے گا اللہ میں سیاست دے اڈیاں تے بے کے چگلیاں تے غیبتاں کر دیا آگیا مؤذن بلاندے رہے مولوی ساتھ دے رہے امام ساتھ دے رہے خطیب بلاندے رہے اللہ میرے کو ٹائم ہی نہیں سی ہوندا میں تے کاروباراں چ صرف زندگی گزار کے آگیا اور نہیں ہوتے ہیلا کر سکیں گا اور نہیں بہانہ کر سکیں گا میرے آقا فرمان دینے فرمایا جس بندے نے 60 سال زندگی دے گزار لے فرمایا ہوتے بہانہ نہیں کر سکے گا ہیلا نہیں کر سکے گا دھیان کرنا یہ پہلا سوال دوسرا سوال جڑا ہر بندے کو کیتا جانے اللہ نے پوچھنے وان شبابی اوے بندیا اوے میں تینوں جوانی دیتی اوے دسنا اس جوانی نو کتھے گزار کے آئے اس جوانی نو کنہ کمہ دے اندر گزار کے آیا ہے اور جوانا میں تیرے سامنے ترلا لینا جانا خدا دی قسم ہے اور جوانیاں روز روز نہیں لبیا کر دیاں اور جوانی دیاں بہاراں ایک دفعہ آیا کر دیاں اور نام تباہ کریا کر اور نام تباہ کریا کر رب دیاں نام فرمانیاں کر دیاں اور نام تباہ کریا کر دنیا دی لذت تے رنگ رنگینی نو چکھ دیا اور نا تبا آج جوانی چی آگیا تے مان تے تکبر کردہ پھرنا ہے واٹ چار نے مچھنو تے چونک تے کھڑا ہو جانا ہے اور جناب والا نے میرا کون کی بگاڑ سکتا اور نا سونیا کوئی تیرا کچھ نہیں بگاڑ سکتا پر جان نے او رحمان او بہتی پکڑ بڑی سخت ہے او دے کونوں ڈریا کرنا میرے آقا فرمان دینے فرمایا اللہ پاک ہر بندے نو جوانی دا سوال کرے گا اور میرے رحمان نو ساری عمر دیاں عبادتاں چو جوانی دی عبادت سب نالوں زیادہ پسند ہے اور نہ میں تانوں دساں میرے معاشرے دے اندر 2 قسم دے جوان نے ایک جوان ہوئے جیڑا جناب جوانی دی اندر چرساں پیندہ پھردہ ہے افیم پیندہ ہے پوڈر تے شیشے دیاں محفلان چے بیندہ ہے اور جوا کھیڑدہ ہے شراباں اینو نیند ہی نہیں ہوتی جدو تک نوی تو نوی کسے گندی لڑکی نہ زنا نہ کر لے اینو نیند نہیں ہوتی جدو تک تھیٹر دا مجرہ نہ ویکھ لے اور بات بخت جوان اینو ادو تک نیند نہیں ہوتی جدو تک ڈی جے لا کے گانے نہ سن لے اینو نیند نہیں ہوندی جدو تک جنابے کوئی گندی مووی تے فلم نہ ویکھ لے سینمیا دے اندر راتاں گزار دے تھیٹراں دے اندر راتاں گزار دے جوے دے اڈیاں تے پیندا ہے شراب دے اڈیاں تے زنا دے اڈیاں تے پیندا ہے ہائے ہائے جوانی دے اندر اپنے تکبر تے غرور تے لگا پھردا ہے ادھر جنابے والا جوانی دے اندر جناب ساری ساری رات گندیاں لڑکیاں نال گپاں لاندا رہندا ہے ایسے جوان تو نفرت کر دئی میرا رحمان ایسے جوان تو فرشتے نفرت کر دینی ایسے جوان تو نبی پاک نفرت کر دینی اور دوسرے پاس او جوانے اور جڑا رحمان نو بڑی پیارا لگدا ہے اور جڑا میرے مالک نو
بڑا ہی چنگا لگ دے او جوان کیڑا میں تینوں دساں اے جوانی دی اندر شوق رکھ دے کہ میں حضور دی سنت نو سجا لواں اے جوانی چ شوق رکھ دے ہائے جوان کتے میری موت نہ آ جائے میں جوانی تو فائدہ چک لاں تے کتے اج دیاں دینی محفلاں سجا لواں جوانی دی اندر تہجداں پڑھ دے نہیں پرواہ کردہ سردی دی نہیں پرواہ کردہ ککر دی نہیں پرواہ کردہ تندان دی نہیں پرواہ کردہ ٹھنڈ دی نہیں پرواہ کردہ آرام دی نہیں پرواہ کردہ بڑی نیند دی راتاں اٹھ جاندا ہے ہائے ٹھنڈیاں پانیاں نال وضو کر لیندا ہے تے اپنے خالق تے رحمان دے سامنے سر سجدے تے رکھ لیندا ہے ترلے لیندا ہے منتاں کر دے ربا میرے تے راضی ہو جا اللہ مینوں معاف کر دے او ایک جوانی چے اشراق پڑھ دے جوانی چے ضحا پڑھ دے جوانی چے فجر ظہر عصر مغرب عشاء پڑھ دے جوانی چے حج تے عمرہ جوانی چے خیراتاں جوانی چے صدقے جوانی چے مسجداں بنوان دے جوانی چے مدرسے بنوان دے جوانی چے جہاد کر دے جوانی چے ختم نبوت دی چوکیداری دا عزم رکھ دے جوانی دی اندر اللہ صدیق دی صداقت دا اعلان کر دے جوانی دی اندر صحابہ دی عظمت دا پھریرا لہران دے قرآن دی دعوت دین دے حدیث دی دعوت دین دے سنت دی دعوت دین دے جوانی دی اندر رفاع عامت خدمت خلق دی کام کردہ پھر دے میرے آقا فرمان دینے فرمایا ایسا جہن تڑپے آجے گھر سن رہے آجے ذرا ایسا جوان کل قیامت دا دن ہوئے گا لوگ جمع ہونگے اللہ ایسے جوانانو وی آئی پی پروٹوکول عطا کر کے اللہ اپنے عرش عظیم دا سایہ عطا کر دینگے تیرا کو سبحان اللہ اللہ پاک اپنے عرش عظیم دا سایہ عطا کر دے اوہ جنوں سایہ لب گیا انج کہہ لو رحمان دیاں محبتاں لب گئیاں رحمان دیاں محبتاں لب اوہ جوانا کتے انج دی جوانی گزاریا کرنا موت تے آ جانیاں ویندہ نہیں ہو اور کئیاں نو موت ہوں دی گانا لگے تے ٹک ٹاک بنا دیا ایک گڈی چلان دے پیا اپنے لو ٹک ٹاک بنوان لگے تے ایکسیڈنٹ ہویا ہے گانا چل دے پیا تے بد بخت دی روح پرواز کر جان دیئے موت تے میں آ جانیاں اور کٹی چنکی موت ہوئے اور تیری زبان تے تلاوت ہوئے قرآن دی تے آسمانہ تو موت دا پیغام آ جائے مارتے جانیاں موت تے ٹک ٹاکاں چے بھی آ جانی موت تے سفران چے بھی آ جانی اور موت تے جناب اور کاروبار کر دیاں بھی آ جانی موت بیماریاں چے بھی آ جانی موت جناب والا دین دا کام کر دیاں بھی آ جانی ہے اور اس تے آنا ہی آنا ہے موت تے آنا ہی آنا ہے اس وقت تے کچھ چنگے کام کریں گا تے چنگی موت آوے گی آویک لے ذرا میں تینو ایک جوان وخاواں اس جوان دی گال سن لے اے جناب ایک جامعہ ہے ہندوستان دا علاقہ دہلی دا بڑا مشہور واقع ہے دہلی دا علاقہ مولانا محدث نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ انجینا دا مدرسہ ہے ایک جوان دی میت نو غسل دے کے رکھیا گیا ہے آجے جنازہ نہیں پڑھیا گیا تے اے دی میت چوں خوشبوواں دے ہلے پہ ہوندے نے اے دی میت چوں مہکاں بیاں دیاں نے سارے علاقے چے پھیل گئیاں لوگ جوک در جوک آن لگ بے اور نہ کیا ویکھیے تے صحیح آئے کون ایڈا نیک بندہ کون ایڈا بختہ والا اور جدے کلو ایڈیاں پیاریاں خوشبوواں بیاں دیاں نے دنیا بڑی جمع ہو گئی شیخ صاحب جنازہ پڑھان لگے نے لوکاں نے پوچھیا رولے پہ گئے
گئے شیخ صاحب مولانا صاحب دسونا کون ہے جوان جنوں اے نہیں اللہ پسند کر دے کہ دی میت چو خوشبوواں پیاں ہوندیاں نے اور خوشبوواں بھی ہونے جڑیاں اگے کدیاں ہی کوئی نہیں مولانا صاحب نے دسیا ہونا کہے جوان تے قرآن تے حدیث دا طالب علم ماڑے کرانے دا جوان سی کھانے لین مدرسیاں چے عموماً نظام چل دے کھانے لین جاندے نے طالب علم اے جوان کھانا لین لے گیا ہے گھر دے اندر عورت کلی سی اس آکھیا ہاجا اندر چلا گیا دروازے بند کر لینے کھڑکیاں بند کر لیاں اس آکھیا میرے نال منہ کالا کر لے اس آکھیا نا بی بی میں ظلم نہیں کر سکدا میں گناہ نہیں کر سکدا اس آکھیا وے جوانا بوئے بند نے کھڑکیاں بند نے کون جڑا تھے ویندائی پیا کون تھے تک دائی پیا او ساکیا بی بی سن لے گل سن لے او ساکیا بی بی جتے کوئی نہیں ویندا رحمان تھے بھی ویندا ہے او میرا مالک دے ویندا ہے نہ پیا ادھر جناب والا گل سنے آنجے ذرا اس بی بی نے بڑے جتن کیتے اور جوانا اس جملے نو ذہن چے بٹھا لے اور جدوں جناب گندی فلم ویکھن لگے ذہن چے رکھیا کر تینو رب ویندا پیا کمبل چے منہ ہوے تے جناب او کم کرن لگے جڑا تینو کوئی نہ ڈر ہوے کو ویکھ لے اودوں ویکھیا کر کے رحمان ویندا ہی پیا اور جڑے ویلے ملاوٹ دھوکا فراڈ زنا شراب اور جوا کوئی ایندا کم کرن لگے تے سوچیا کرو رحمان ویندائی پیا یہ جوان نے بہانہ لگایا یہ کہنے لگا میں ذرا واش روم لٹرین قضائے حاجت نہیں جانا چاہنا ہو سکیا جا چھت دے چلا جا کلا گیا ہے گناہ تو بچن لئی اس جناب اپنے جسم تے گندگی مار لئیے اور لوگوں مال کے دے نیچے آیا اس عورت نے آکھا جا نکل جا تیرے کلو بدبو ہوندی ہے بھئی اے نکلی ہے مدرس سے آیا اور ٹھٹر دیاں راتاں سردی دیاں راتاں اے جناب والا غسل کیتا ہے ایک کو جوڑا تے انہی تو کے تے پالیا دوبارہ رات لیٹے آئے لیٹے آئے تے آسمان تو بلاوا گیا ہے اللہ نے کول بلا لیا کل نفس ذائقۃ الموت موت دا پیغام آگیا سنیاں جے ذرا دھیان نہ کر سنیاں جے موت دا پیغام آ گیا اے جوان رب نو پیارا ہو گیا تے میں اپنے لفظاں چے گل کراں ادھر غسل دتا گیا ہے ادھر رولے پہ گئے ہونگے اللہ فرماتے ہونگے اوے فرشتیو ایس جوان نال سانو بڑا پیار ہے انہیں گناہ تو بچن لئی گندگی ملی ہے ویکھے آجے انہوں غسل دے دتا گیا ہے لوگ لگ ہونگے اے جوان میرا پیارا جوان ہے اے دیکھو نو کوئی اے نہ آکھے بدبوان پیاں دیاں نے خود سمیل پیاں دیئے اللہ فرماتے نے او فرشتیو جلدی کرو نا جاؤ جنت دیا خوشبوان لے جاؤ لوکاں دیون تو پہلا میرے سے جوان دی میت نو جنتی خوشبوان نال معطر کر کے آ جاؤ یہ رکھو فرمایا اس جوان دی میت نو خوشبوان معطر کر کے آ جاؤ تے جاننے جدو ایویں علماء بیٹھے نے سنیا جے ذرا اور جدو ایویں دی موت ہوندی ہے نا ادھروں سا نکل دینے ادھروں آواز ہوندی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجی الی ربک
ربی کی راضیت مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. دھیان کریں ذرا اے جناب والا جوان گیا ہے اوے بندے ٹر جاندے نے چنگے عملاں دیاں خوشبوواں رہ جاندیاں نے اوے عملاں نیک کام کیتے ہون تے مہکاں رہ جاندیاں نے او کتے انج دی جوانی گزاریا کرنا او کتے انج دی جوانی دے ایام گزاریا کر. دھیان کریں ذرا غور کردا جائیں تے جان دے اگلے دن دی گل ہے او میری جماعت دا ہیرا میری جماعت دا ہیرا خطیب مولانا عبدالقدیر شہین رحمت اللہ علیہ دعا کرنا اللہ جتنے علماء ٹر گئے اللہ قبراں تے رحمتاں فرمائے. آمین تے آکھو اللہ اللہ. اور مولانا اس علاقے دی پہچان قصور شہر تے الہ آباد دی پہچان مولانا شریف الہ آبادی رحمہ اللہ دیگر جتنے علماء ٹر گئے دعا کر اللہ انہاں دے درجے بلند فرما دے. تے کسی شاعر نے کیا پیاری گانا کی سنی ذرا دھیان نہ سنی. اور ٹر جانا گھر دے پیارے نے اور ٹر جانا گھر دے پیارے نے ویڑا سجیا سجایا رہ جانا اور ٹر جانا گھر دے پیارے نے میلہ لگیا لگایا رہ جانا اور تیرے دیاں پتاں رول جانا اور تیرے دیاں پتاں رول جانا یارا بول دیاں بول جانا اور ٹر جانا گھر دے پیارے نے ویڑا سجیا سجایا رہ جانا اور تم بیٹھا کھول پٹاری اور تیرے پیچھے موت شکاری اور تم بیٹھا کھول پٹاری اور تیرے پیچھے موت شکاری اور تم بیٹھا کول پٹاری اور تیرے پیچھے موت شکاری اڑ جانا پنچھی تیرے نے اڑ جانا پنچھی تیرے نے پنجرا کھلیا کھلایا رہ جانا اور ٹر جانا گھر دے پیارے نے ویڑا سجیا سجایا رہ جانا اور جدوں محفل یار سجاول گے تیری یاد آنسو باول گے اور جدوں محفل یار سجاول گے اور مان کریا کرو یاراں تے مان کردہ پھرنے میرا فلاں سجن اور میرا فلاں تعلقاں والا میرا فلاں بیلی خدا دی قسم اور جنہ یاراں تے مان کردہ پھرنا اور جنہ تعلقاں تے مان کردہ پھرنا اور جدو سا نکل جائے تے اے ہوئی یار کندہ دین دینی اور دیکھ کے قبرستانہ جسو جاؤں دینی اور تھے جناب آن دینی پرا ہو جاؤ اے زادہ یار سی لیاؤ نا سی مٹی بالویے
لیاؤ نا اسی جناب والا پھڑاؤ سانو کئی بیل چا پھڑاؤ نا اسی مٹی پا لئیے اوے محفلاں بھی لگ جانیانی اوے جدو تو تے اساں ٹر جانا ہے نا خدا دی قسم ہے اوے بونگی والے ہو اوے پیچھے تے جاؤ نا مولانا شریف الہٰبادی رحمہ اللہ آندے ہونگے تواڈے نا علاقیاں دے اندر بڑے مجمع لگ دے ہونگے بڑیاں رونکاں سردیاں ہون گیاں خدا دی قسم رونکاں بھی ہون لگ دیاں نے اوے میلے بھی لگ دینے پر رونکاں لان والے قبری جا پہنے اور کوئی یاد نہیں کرتا کو کر لے تے کر لے اور سکیاں اولاداں بھی پول جان دیاں نہیں اور سکے ویر بھی پول جان دینی کوئی یاد کر لے تے کر لے نہ کرے تے نہ صحیح سونیا اس وقت کس دنیا تو وفات امید رکھنا ہے وہ کس دنیا وہ جیڑی صرف تیرے ساتھ چلن تک تیری ہے تیرے ساتھ مک گئے تے تیریاں عزتاں بھی ختم ہو جاندیاں نے نہ مان گریا گر یاراں نے محفلاں بھی لانیاں نے وہ کو ایک مہینہ یاد رکھ دے 6 مہینے سال یاد رکھ دے اور پرت تے کوئی قبراں تے بھی نہیں آیا کردہ کوئی آکے دعا بھی نہیں کردہ اس بات تے دنیا نہ دیر نہ لایا کر دنیا تے مان نہ کریا کر دنیا تو وفا دی امید نہ رکھیا کر اور رحمان تو وفا دی امید لایا کر دھیان کرنا ذرا اور ٹور جانا گھر دے پیارے نے ویڑا سجیا سجایا رہ جانا میلا لگیا لگایا رہ جانا اور جدو محفل یار سجاول گے تیری یاد چیانسو بہاول گے گلاں یاد تے تیریاں رہنیاں نے او گلاں یاد تے تیریاں رہنیاں نے نقشہ بھول دیاں بھول جانا ٹورے جانا گھر دے پیارے نے اور ٹور جانا گھر دے پیارے نے ویڑا سجیا سجایا رہ جانا اور میلا لگیا لگایا رہ جانا اور کتے گڈیاں کتے پٹولے نے اور کتے جنج کتے ڈولے نے ڈولی والیاں ڈولی لے جانی اور ڈولی والیاں ڈولی لے جانی میل بیٹھا بٹھایا رہ جانا اور کدے کدے جدے بھی اساں کرانے ویکھن ہوئے اور سونے اور گال سنیاں دے درہ بونگی کلیاں دے باسیوں ازائے میں دی کرانے بھی ویکھنے اور کھانے بھی پکے نے میل بھی آیا کرانا بھی سجیا ہویا ہے ایک کیے آج دولے دے اس جوان دی شادی ہے اس جوان دی شادی ہے اور لوگوں اسے جوان نو دل دا اٹیک کندے تے آسمان تو موت دا پیغام آ جاندے میل بھی بیٹھے روٹیاں بھی پکیاں نے اور سونیا سب کو سجیا بھبے آئے فرق صرف نہ ہو گیا ہے اگے نے ہس دیا جانا سی ہونے دی مرگ ہو گئی ہے روٹی براتیاں کھانی سی ان فوت کی دانا لے کے کھا گئے نے اور سونیا اور کچھ نہیں روکدا لوگوں اور لوگ مر جان کوئی اپنا مر جائے خوشی دا موقع ہوئے تے لوگ آندے نے
اج نہیں تے کل کر لانگے 3 دن کر لو پرسوں اوئے اوویں ہی رونقاں لگ جاندیاں نے اوئے اوویں سب کچھ بن جاندا ہے نہیں ہونا تے سونیا اساں تساں جنہ ٹر جانا ہے او نہیں ہونا اساں تساں ہی جان تو ٹر جانا ہے باقی سب کچھ اوویں ہی لگ جانا ہے اس واسطے موت یاد رکھیا کر اوئے میں تے کدے کدے سوچنا ممدی اور بڑے بڑے علماء آئے نہیں ٹر گئے نہیں کدی ازامی تے ٹر جانا ہے کدی لوکاں اور کدی تساں ساڈے جنازیاں دے بھی اعلان سن لینے نے اور کدی تیرے ساڈے بھی اعلان ہو جانے نے اس واسطے موت یاد رکھیا کر دھیان کرنا ذرا اور ٹر جانا گھر دے پیارے نے میلا لگیا لگایا رہ جانا دھیان کرو اوے جوانا اوے میرے وال ویکھ اوے میں تینوں بڑے خلوص نہ گل دے کے جانا پیا خدا دا نام میرے وال دھیان کر لے اللہ سلامت رکھے تیری جوانی نو غور کر ذرا میرے وال ادھر جناب والا میں جڑی گل کرنا پیا اور ٹر جانا گھر دے پیارے نے ویڑا سجیا سجایا رہ جان اور جس جوان دا دل اجے بھی نہیں کمبنا تے میں انہوں آکھنا جانا اپنے دل دے حال تے سونیا غور کری کدوں ڈر نہیں رحمان تو اور کدو جنابے والا دل نو نرم کر نہیں اور کدو انو کمبا نہیں اور ویکھی کی تے قبر تے جا کے کمبدانا روی ہون کمبانا ہون ڈرانا اپنے دل نو دھیان کرنا درا اور ٹور جانا گھر دے پیارے نے ویڑا سجیا سجایا رہ جانا اور تیری بیوی ناز جو کر دیئے ہائے اج لاش نو ویکھ کے ڈر دیئے اوے بڑھیاں نو بڑا ایمان ہوندے خاوند ماڑا بھی ہووے غریب بھی ہووے نا تے بڑھی مان کر دیئے خاوند دے سر تے کر دی مالکن ہوندیے خاوند دے سر تے کر دی ملکہ ہوندیے اور جدو ٹر جائے سر دا سائیں تے تختاں تو گر پیندیے رول جان دیئے تے تصور کرنا او جڑا جوان عالم دین جڑا جنابے والا جنازہ پڑھ دیتا گیا ہے اوہ عالم دین دی دو کیوں نہ مان کر دیوے گی اور جدو میں تیاکھیا کرنا اور جدو عالم دین کرو نکل دینا علماء بیٹھے ہوئے نے اللہ نے دیا زندگیاں جے برکت فرمائے جڑے ویلے عالم دین کرو نکل دے تے بیوی آن دیئے اے سرتاج کرم والیا ویلے نال آ جایا جے میں انتظار کران گی تے جدو عالم دین امی کو لازری دے دے ماں متھا چم دیئے دل راضی بھی ہوندے پتر چلائے قرآن سنان چلائے پتر چلائے جلسے حدیث سنان چلائے تے جاننے پھر بھی دل کھڑکو کر دے مانو ہی پتہ ہوندہ ہے اے اونا بڑھیاں مامانو پتہ ہوندہ ہے اور جڑیاں تندہ دیاں راتاں سے اپنے عالم دین پترانو ٹور دیاں نے میں ایک پیغام دیا کرنا ہاں اور تسی تے اسی ایک جلسہ مولوی میں سے کر لے تے خدا دی قسم رولے پہ جان دینے اے علماء روز راتاں نو نکل کے تو تے سون جاننا ہے نا یال ازاں خدا دی قسم ساری رات سڑکاں تے لنگ جان دیئے ساری کئی دفعہ ایک گھنٹے دا سفر ازاں 5 گھنٹے آنچے تے کیتا ہے انہاں راواں چو لنگ جانے او دی توفیق ناری لنگی دائے سونے اور جنہ راواں چو گدینے لنگ دیاں ڈر دائے ازی انہاں راواں چو لنگ جانے اس وقت کیتے وعدہ کاٹا ہو جائے ایویں رولا نہ پالیا محبت نہ تھوڑا ترلا لینا پیا کتے وعدہ کاٹا ہو جائے تے در گزر کر دیا کرو خدا دی قسم کئی دفعہ
ہفتہ ہفتہ لگ جاندے ماں دا پیار لین نو ترس جائیدہ کئی دفعہ کنے کنے دیاڑے لگ جاندے نے کرم اس مالک دا کام لیندہ ہے بیا پر ساریاں زمیشہ میتے نال ہوندیاں نے کئی دفعہ اپنے پترانو سینے نہ لانو ترس جائیدہ ہے دین دیاں راوائیں دیاں لمبیاں ہوندیاں نے اس واسطے تساں سو جانا ہوندے علماء ساری ساری رات سڑکاں تے سفراں تے لنگا دے نے نہیں پتا دن کتھے ہونے نہیں پتا رات کتھی ہونی ہے نہیں پتا کس سفر چے اس رحمان نے اپنے کول بلا لینا ہے کی پتا ہے کتھے سا نکل جانے نے اس وقت در گزر کریا کرو تے ماں دائی حوصلے عالم دین پتر نو تندہ چے بھی ٹوڑ دیئے ٹھٹر دیاں راتاں چے ٹوڑ دیئے تے نالے دعا کر دی اللہ راواں کیویں دیاں ہون گیاں اللہ میرے پتر دیاں خیران کری اللہ میرے پتر دی حفاظت کری اور کیڑی ماں جڑی رات نو اپنے پترانو ٹور دیئے اوے عالم دینہ دے ماں باپ نوی حوصلے رحمان نے دیتے نے اور جڑیاں حوصلے بڑے کر کے اللہ دی سپرد کر کے ٹور دیں دیاں نے تے میں دیانا اوے اس مولانا عبدالقدیر شہید رحمت اللہ علیہ اوے اس ماں دی کی کیفیت ہوئے گی اور جڑی ساری ساری رات تک گے انتظار کر دی رہن دی سی اور جدیاں انتظارہ مک گئیاں نے اور جدے خطیب پاکستان دے جنازے پڑھ دیتے گئے نے جنہوں قبر کے دفن اور تین نکیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں بیٹا کوئی نہ اگلے دن علماء دا وفد گیا رون لگ پے وفات تو چند دن پہلا رون لگ پہ علماء نے پوچھا رون دے کیوں کانوں پریشان ہوندے ہو دل وڈا کرو اللہ صحت دے گا کہن لگے بیماری تو نہیں روندا بیماری تو نہیں پیا روندا میں تاں پیا رونا ماں میریاں تین چھوٹیاں چھوٹیاں تیاں نے تے رب نے پتر دیتا ہی کوئی نہیں مر گیا تے رول جان گیاں اور چند دن بعد رب نے کول بلا لیا ہے خدا دی قسم جان ہے اور جویں لاڈ تیاں دے بابر ویندہ ہے اللہ دی قسم کوئی نہیں ویندہ اور جویں بچیاں نال پیار باپ کردہ ہے ماں کردی ہے میں کوئی نہیں کردہ اور کون نہ تیاں نو باپ والا پیار دے گا ٹور جانا گھر دے پیارے نے ویڑا سجیا سجایا رہ جانا تیرے دیاں پتاں رول جانا یاراں بول جانا ٹور جانا گھر دے پیارے نے میلا لگایا رہ جانا اور تیری بیوی ناز جو کر دیئے آج لاشن ویکھ کے ڈر دیئے اور تیری بیوی ناز جو کر دیئے آج لاشن ویکھ کے ڈر دیئے ویران کفن پہنا کے ٹور نائے سکیاں میرا اوے ویران کفن پہنا کے ٹور نائے چہرہ چپ جانا ٹور جانا گھر دے پیارے نے میلا لگایا رہ جانا اور صدا رہنا باپ نہ مائیے بچھڑ جاندے
جاندے بہنا تو بائیے اور صدا رہنا باپ نہ مائیے بچھڑ جاندے بہنا تو بائیے ویران باجوں پہنا کی دینا بوہا تک دیاں رہ جانا اور ٹر جانا گھر دے پیارے نے میلا لگایا رہ جانا ویڑا سجایا رہ جانا۔ اللہ کو دعا ہے اللہ پاک سانو اپنی آخرت اور اپنی موت قبر حشر دی فکر کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ زندگی تے جڑا کام کرنا ہے موت پہلا یاد رکھیا کر، کسے ٹائم بھی ساتھ نکل سکتا ہے، بلبلا بجھ سکتا ہے، زندگی دا سورج ڈوب سکتا ہے، اس واسطے موت قبر حشر یہ تین جملے اپنی جیب چے وائلٹ چے لکھ کے پاشڑ، جدو گناہ کرن دل کرے کڈ کے پرچی ویکھ لیا کر کہ ایک دن تیرے تے موت بھی آنی ہے، ایک دن تو قبر چے بھی جانا ہے، ایک دن تو اللہ دے سامنے بھی پیش ہونا ہے، تے ایک ایک جملے تے ایک ایک سیکنڈ دا جواب دینا ہے۔ محدثین نے اپنے اینا باواں تے لکھ کے جنابے والا پرچیاں لائیاں ہوندیاں سن، جڑے ویلے ان دا موقع ہونا نہ کڈ کے ویکھ لینا۔ اللہ دا ڈر دل چ رہندا ہے، ایویں دا کو سبق پکا، موت نو یاد رکھ۔ اللہ سانو سب نو اپنی موت قبر حشر دی تیاری چ رحم دی اللہ توفیق عطا فرمائے۔ بڑے کمزور آپاں، اللہ پاک دنیا آخرت دیاں آسانیاں کر دے، کامیابیاں نصیب فرما دے، پلے کچھ نہیں اللہ گناہ معاف کر کے نیکیاں چ تبدیل کر کے اللہ موت قبر حشر دیاں سختیاں تو بچا کے کامیابی دے کے تے جنت چ حضور دا ساتھ نصیب کر دے۔ اور ایک دو دعاواں نے سید حافظ محمد زکریہ ساجد صاحب خطیب مسجد اعظم والدین اور دو بہناں فوت وفات پا گئے، اللہ پاک انہوں نے جنت الفردوس کے اندر اعلیٰ مقام نصیب فرمائے۔ اور خاص والدین واسطے حافظ محمد زکریہ ساجد صاحب اللہ انہاں دے نیک عمل تبلیغی مشن نو ماں باپ دے صدقہ جاریہ بنائے، درجات دی بلندی دا سبب بنائے۔ اور کون جی محترم میرے برادر بھائی سردار کرامت سیال صاحب، انہاں دے بزرگ بیمار نے، امان سردار امانت صاحب اللہ پاک انہوں نے جلدی مکمل صحت کاملہ آجلہ نصیب فرمائے۔ اب باقی جو کو رہ گیا نا اللہ میری زندگی رکھی تے پھر کسی لئے پورے کر دیں گے، اور پھر سن لیا جو انشاءاللہ پھر ضرور سناواں گے۔ دعا کرو بھائی۔ ساڈا مدنی پیر لسانی مائی آمینہ دا دل جانی جیڑا انگلاں چوں چشم جلا جاوے نالے پتھرانو قلم پڑا جاوے۔ نعرے تکبیر، شان مصطفیٰ، بڑی گاڑی عظمت مصطفیٰ، خطیب پاکستان حضرت مولانا قاری آصف نذیر محمدی صاحب۔ ماشاء اللہ تسی آدھو مولوی پیسے نہیں دیں دے، اب 500 دا نوٹ دیتا ہے کوئی نہ، اور اللہ تواڈی محبت قبول فرما، تسی اور کچھ نہیں سبحان اللہ دے کہہ چھڑو گج کے، اور بھائی بونگی آلو سبحان اللہ دے دیو گج کے، ایک دفعہ دے چوکے کہ وہ سبحان اللہ۔ میں توڑی جان چھٹن لگا ذرا جا کے گل سنے۔ ساڈا مدنی پیر لسانی مائی آمینہ دا دل جانی جیڑا انگلاں چوں چشم جلا جاوے نالے پتھرانو قلم پڑا جاوے۔
नाले पत्थरां नू कलमे पढ़ा जावे जिस नाल इशारे दे चन तोड़ विखाया है जिस नाल इशारे दे चन तोड़ विखाया है मुद्दतां दे दुश्मनां नू भाई भाई बनाया है साडा मदनी पीर लसानी है माई आमीना दा दिल जानी है जेड़ा उंगलां चों चश्मे जला जावे नाले पत्थरां नू कलमे पढ़ा जावे नाले पत्थरां नू कलमे पढ़ा जावे अल्लाह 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 ध्यान करना जरा सिख मक्के मदीने दी साडे दिल विच रहंदी ए साडी रूह सानों बस इयो कहंदी ए अल्लाह ओ मदीने दा बाजार विखा सानू कदी ख्वाब विच आका दा दीदार करा सानो सारे भावे ना को जिस करना दीदार आके सुभान अल्लाह और भाई फरूक ते दीगर दोस्त गज क्या को सुभान अल्लाह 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 ध्यान करो जरा ध्यान करो कारी वकास साहब मोहतरम ज़करिया साहब भाई अब्दुल खालिक साहब भाई करामत साहब दी गरबाग तवज्जो करना जरा मैं दोबारा जुमला पढ़ लगा मेरा जी करदा मैं को दुआ कर जावा किते सफर मक्का मदीना होवे इते जनाबे वाला मक्का होवे बंदा सफर करके मदीने आ जाए और मदीना मस्जिद नबवी होवे बंदा बैठा होवे ते जुबान ते दरूद होवे जुबान ते दरूद होवे मसनून होवे ते सामने रोज़ाए रसूल होवे दरूद पढ़दियां बंदे दी अख लग जाए ते ख्वाब विच दीदारे हुजूर होवे जी आखो ओ बल्ले मियाँ फरूक वाह भाई अल्लाह मोहब्बत कबूल फरमाए भाई बड़ी गल है जाके ओ भाई पिछले गुलामे शामे लै गए कोई ना अद्धे बोल दे माशाअल्लाह माशाअल्लाह कारी ज़करिया साहब माशाअल्लाह इन्हां नूं सलामत रखे आंदे ने मेरी जमात शहजादी वाकई शहजादे हो तुसी अल्लाह तुहानूं शहजादियां रखे भाई ते जिन्हां नूं उलमा शहजादे मिले होन अल्लाह दी मेहरबानी नाल जमातां भी शहजादियां हुंदियां अल्लाह तुहानूं उलमा समेत ही मदीने लै जाए उच्ची आखो अल्लाह ने मैनूं लगदा पहला अप्पड़ जाना वड्डियां बाद उच्ची आमीन कहो जरा अल्लाह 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 ध्यान करना जरा अल्लाह तुहाडियां मुहब्बतां कबूल फरमाए तवज्जो करना जरा और करना जरा साडा मदनी पीर लसानी माई आमीना दा दिल जानी जेड़ा उंगलां चों चश्मे जला जावे नाले पत्थरां नूं कलमे पढ़ा जावे नाले पत्थरां नूं कलमे पढ़ा जावे सिख मक्के मदीने दी साडे दिल विच रहंदी ए साडी रूह सानों बस इयो कहंदी ए ओ मदीने दा बाजार विखा सानों कदी ख्वाब विच आका दा दीदार करा सानों कदी को जिस करना दीदार मदीने वाले दा हाथ चुक के कहो सुभान अल्लाह और कैमरा कबाओ मैं भी जरा कैच करो जरा न दीदार दिखाश करने वाले जरा दो हाथ चुक के कहो सुभान अल्लाह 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 साडा मदनी पीर लसानी माई आमीना दा दिल जानी जेड़ा उंगलां चो चश्मे चला जावे नाले पत्थरां नूं कलमे पढ़ा जावे
دعا کرو بھائی اللہ آج دی حاضری قبول کرے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین میرے مولا جتنے آئے نہیں ان سارے دانا قبول فرما یا اللہ سونیا اے میرے مالکہ میرے سمیت ان سارے تے راضی ہو جا اللہ بیماراں نو صحت دے دے میرے ویر بھائی کرامت دے والد محترم دیگر جنہ دے جو بیمار نے اپنی رحمت نہ شفائے کاملہ اجرا نصیب فرماؤ اللہ مقروضان دے قرضے دور فرماؤ دکھیاں دے دکھ سکام دے تبدیل فرماؤ میرے مولا جنہ کل اولاد نہیں ہوں نیک اولاد عطا فرماؤ جنہ پہنا دے ویر نہیں ہوں اللہ نیک ویر عطا فرماؤ کنی ایسیاں پہنا نے جنہ دے کرانے اجڑ گئے اس گلتوں کے اولاد نہیں ہوں دی مولا اس جگنوں کون دسے اولاداں تے تو دینا ہے پوت تے تیاں تیرے اختیار نے مولا جنہ کو نہیں ہوں نیک اولاد عطا فرماؤ جنہ نوں دیتی ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بناؤ اے میرے سونے خالقا جنہ پہنا دے ویر نہیں ہو اللہ نیک ویر عطا فرما ہر مصیبت پریشانی تنگی تکلیف ازمائش محتاجی تو اللہ چوری ڈکیٹی آج سے ذلت رسوائی تو اللہ اپنی ناراضگی تو محفوظ فرماؤ نظر بد جادو ناتنا دیزت کی نبوت دشمن مخالف دی شرارت تو بری موت قبر جردیاں سختیاں جہنم دے عذاباں تو محفوظ فرماؤ غرور تکبر لالچ تمہیں دکھلا میرے آگاری نیک مال دی تباہی نعمت دے زوال تو اللہ سنو محفوظ فرما مر جانا ہے مرنا تے مقدر ہے قرآن حدیث دی نوکری کر دیا شہادت دی موت نصیب فرما مولا اتے کنے ہونگے جنہاں دے اپنے پیارے بچھڑ گئے کسے دے ماں باپ ڈر گئے کسے دا ویر چلا گیا کئی ماپیاں دے جوان پتر ٹر گئے اللہ جدہ جو ٹر گئی گلشن چے باراں تے پیارے یاد دینی اے پیارے پلائے نہیں جاندے اللہ بڑا پیجے بھی نہیں پول دے میرے مولا جنہ دے والدین ٹر گئے کسے دی ماں ٹر گئی کسے دا باپ چلا گیا میرے ابو جی چلے گئے محترم قاری زکریا صاحب انہوں دے والدین چلے گئے ہمشیرہ چلیاں گئیاں مولا اور بھی جنہیں تے بیٹھے نہیں اللہ جو پیارے ٹر گئے تینوں تیری بزرگی دا آواز زہی ربا انہوں جنت الفردوس عطا فرما جنہ دے زندان ماں باپ اللہ بڑے مقدران والے نے صحت ایمان والیاں لمبیاں عمرہ نصیب فرما یا اللہ خدمت گزار بنا اللہ انہاں جواناں نو ماں باپ دیاں قدرہ نصیب کر یا اللہ ساڑھے نیک عمل ساڑھے امی ابو لئی اللہ صدقہ جاریہ بنا اللہ ماپیاں ورگی باہر کوئی نہیں بنائی اللہ ماں باپ جیسیاں باہرہ کوئی نہیں بنائیاں اللہ تے انہوں پتہ ہے جدے کھوس گئے نے جدے قبران تے ٹر گئے نے تے انہوں پتہ ہے جدہ باپ بول ٹر گیا ہے ایتھے انہوں پتہ ہے جدی ماں ٹر گئی ہے اللہ سونیاں تاریکی رات دی چھائیے اسی اپنے پیار لے علی تر لے لینے
اللہ انہاں دے بشری تقاضے نال خطاواں معاف کر کے جنتاں چ گھر نصیب فرما اللہ آج دل بڑا ہی کردا ہے کاش بابل ہووے باپ ہووے تے باپ نال سفر دین دے کراں بڑا دل کردا ہے باپ دیاں جتیاں چکاں بڑا جی کردا ہے باپ دے ہاتھ پھڑ پھڑ کے چوماں بڑا جی کردا ہے باپ دے کلیجے نہ لگاں تے دعاواں لواں پر مرضیاں تیریاں جدوں جی کردا تے قبر تے جانا پیندا ہی ایتھے میرے ورگے بڑے جوان ہون گے بڑے علماء ہون گے ربا جنہ جنہ دے ٹر گئے اللہ جنت حضور دا ساتھ نصیب فرما جتنے علماء چلے گئے پیارے چلے گئے درجات بلند فرما ایک دن اساں بھی ٹر جانا ہی معاف کر دے زندگی بھر دیاں غلطیاں درگزر کر دے بڑے گندیاں پیڑیاں عیباں والیاں خطاواں والیاں مالکا معاف فرما اے میرے سونیاں خالقا اینا میرے سارے دوستا باپ دیاں محبتاں تے محنتاں قبول فرما اے ساڑھے جن کمے علماء نال پیار کر دینی تو انہاں نا محبتاں فرما اپنے ذکرنوں رحم دی دنیا تک آباد فرما ربی پھر ورحم انت خیر الراحمین ربنا تقبل منا جو مانگ لے ای عطا کر دے کئیاں دیاں دل اندر نے کئی پریشانی کئی دلان دے دکھی نہیں کئی بیماریاں دے مریض نہیں اللہ پر دلان دے راز تو جان رہے نیک آرزوان نیک حاجات اللہ جائے ضروریات سب دیاں پوریاں فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلا آلہ صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین